الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يسألونك ماذا ينفقون قل ما أنفقتم من خير فللوالدين اللہ پاک نے ماں کو عظمت کمال دی ہے. اللہ پاک نے ماں باپ کو عظمت کمال دی ہے. ماں باپ کی دعا پہ مصیبت ڈال دی ہے. اور رسول پاک نے ماں باپ کی جو مثال دی ہے. رسول پاک نے ماں کی جو مثال دی ہے کہ رب نے جنت اٹھا کے ماں کے قدموں میں ڈال دی ہے. سامعین محترم، اللہ سبحانہ وتعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام امام اعظم، امام کائنات، امام المرسلین، خاتم النبیین جناب محمد رسول اللہ. میرا ایمان ہے اسی جتنے بیٹھے ہیں 3 4 5 واجہ دینی ہوگی 1 2 کرو اللہ برکت. جتنے بیٹھے ہیں سی حضور پاک تے غلام تے نوکر بن کے بیٹھے ہیں. میں چاہوں گا نبی پاک کا نام آئے تو مسجد جو درود پاک کی چھال آئے.
میرے تواڈے مرشد پاک جناب محمد اجے بھی سارے نہیں پہ بولتے پتہ لگنا چاہیے نبی پاک کے غلام بیٹھے نے میرے تواڈے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات گرامی مینوں جو عنوان دیتا گیا ہے عظمت والدین دا کوشش کراں گا میں دیتے رہ کے کچھ گزارشات پیش کر جاواں دعائے اللہ پاک سن سنا کے میرے سمیت سبنا نو اس تے عمل دی توفیق نصیب فرما دے اور میں دعا گو ہاں جنہ بھائیاں ساتھیاں نے بھائی محمد رئیس نوجوان محمد جان اور قاری محمد نادر صاحب دیگر انہد رفقا اور جنہ بچیاں نے قرآن پاک پڑھیا ہے اس مسجد کی انتظامیہ خطیب و امام نمازی اہل محلہ اہل علاقہ دیگر جتنے علماء کرام میرے تو قبل بھائی محمد عثمان مجاہد جتنے بھی علماء کرام اور محترم جناب طاہر فروق چٹھا محترم جناب عزت مآب طاہر فروق چٹھا صاحب جنہاں نوازش کی تھی کہ انہوں موقع دیتا ہے اپنا وقت چھڑ کے میں دعا کو ہاں اللہ پاک سب دیاں محنتاں محبتاں کاوشاں اپنے دربار سے قبول فرما کے باعث سے برکت اور باعث سے نجات بنا دے ہوئے دنیا کے اندر رشتے بڑے بڑے نے بڑے بڑے پیارے اور بڑے بڑے انمول رشتے جنہاں تے سانو مان بھی بڑا ہوتا ہے اعتماد بھی بڑا ہوتا ہے یقین بھی بڑا ہوتا ہے محبت بھی بڑی ہوتی ہے مگر کئی دفعہ جدو اللہ پاک دا حکم ہوتا ہے تے بعض رشتے جدا ہو جاتے یعنی کہ اللہ پاک اپنے کول بلا لیندہ ہے کسی دی ہمشیرہ چلی جاتی ہے کسی دا بھائی چلا جاتا ہے کسی دا استاد چلا جاتا ہے کسی دا سجن ٹوٹ جاتا ہے یار دوست دنیا کو چلا جاتا ہے یار ٹوٹ جائے تے یار لب جاتے ہیں سجن ٹوٹ جائے تے سجن لب جاتے ہیں پرا ٹوٹ جائے نا تے پرا لب جاتے ہیں بیوی ٹوٹ جائے بیوی لب جاتی ہے استاد ٹوٹ جائے تے استاد لب جاتا ہے اور ایک گل ذہن چ رکھیا جے ماں ٹر جائے تے جگ چھان مارو ماں دا پیار دوبارہ لبدا اولو تے صحیح نا ماں دا پیار نہیں لبدا باپ ٹر جائے دنیا چھان مارو باپ دیاں محبتاں لوٹ کے نہیں آندیاں وہ پیار نہیں لبدا اس واسطے سونے ماں اور باپ سب کو پیارا انمول محبت پریا یہ رشتہ ہے اس رشتے کی قدر کر ماں باپ نال محبت پیار الفت ادب احترام کرے نہ دا انہاں دا ادب احترام کرانگے ملے گا کی لبے گا کی سانو آسمان تو آواز آندی ہے فرمایا جیڑا بندہ
اپنے ماں اور باپ کی خدمت، تابعداری، فرما برداری، ادب احترام کر دے، فرمایا اسی اس بندے نو دنیا دے اندر خیر و برکت عطا کرنے ہیں، انہوں رزق چے برکت دینے ہیں، انہوں عزت بلندی تے ترقی دینے ہیں، اور اس بندے نو کل قیامت والے دن او دے گناہ معاف کر کے ماں باپ کی خدمت، ادب احترام کی وجہ تو جنت عطا کر دینے ہیں۔ کتنا بڑا پیارا اجر ہے، کتنا میٹھا پھالے جنت دی صورت دی اندر۔ ایک گل ہو گئی اور دوسری گل سن لو، فرمایا جڑا بندہ ماں باپ دا ادب احترام خدمت فرما برداری کر دے، آسمان تو آواز آتی ہے، اسی دنیا دے اندر کتے بھی کسے میدان چے او دی کانڈ لگن دے دے، اب بولو تے صحیح، اسی او دی کانڈ نہیں لگن دے دے، آپ او دی مدد کرنے گا۔ گلہ کنیا ہو گئی ہیں دو، اور تیسری گل سننا ذرا، فرمایا جڑا بندہ ماں باپ ڈردے پھرنے کرونے تو، لاک ڈاؤنا تو، بے روزگاریاں تو، طوفانہ تے مصیبتہ تو، میں تینوں دسا، فرمایا جڑا بندہ ماں اور باپ انہاں وڈیریاں دی بڑھیاں دی خدمت، ادب، تابعداری، فرما برداری کر دے، فرمایا اللہ اسی اس بندے تے کسے قسم دی مصیبت نہیں آن دے آگے، اوندیاں مصیبتاں دا رخ موڑ دے آگے، ٹال دے آگے ہو دے تو مصیبتاں۔ آئیے ذرا توجہ فرمانا، بڑی محبت دینال سماعت کرنا، قرآن پاک سنیے ذرا، فرمایا مَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ سمجھ ہونی چاہیے جگہ تاکہ ذرا انہوں سیٹ کرو، سونی دی آواز نکلے، جیوے رب نے تینوں سونا بڑھایا نا، ایوے دی آواز نکلے۔ توجہ رکھنا، ذرا غور کر کے جانا، میں بڑی محبت کا پیغام دینا چاہنا، بڑی الفت کا پیغام دینا چاہنا۔ فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ ایک باری پھیرا تو جو رکھنا کراؤ، قرآن پاک دے الفاظ دے غور کر کے جانا، بڑی محبت کا پیغام ہے اور بڑی الفت کی داستان ہے، بڑی الفت کی داستان ہے۔ سنیا غور کریں ذرا، میں ابتدائیہ کلمات دے اندر ہر جگہ دے ایک پیغام ضرور دیا کرنا، ایک بات ضرور کیا کرنا۔ آج میں تھوڑے نال بھی ایک پیغام شیئر کرنا چاہنا، اس کارنو تھوڑے سامنے رکھنا چاہنا، او گل کے لیے سونیا آج جناب ہر بندہ پریشان ہے، او کو قرضے لے کے بیٹھے، او کو مرضہ لے کے بیٹھے، او کو دکھ لے کے بیٹھے، کوئی مصیبتہ لے کے بیٹھے، کوئی جناب بیماریاں کا شکار ہے،
کوئی جناب آندے دیکھو نا مولوی صاحب اینا پیسہ لائے کاروبار چو گل نہیں بڑھتی پئی دیکھو نا برکت نہیں پہ رہی کوئی آندے مولوی صاحب میرے کو لکھاں کروڑاں بھی میرے کو جناب گڈیاں بھی میرے کو کاروبار بھی میرے کو بلڈنگاں بھی میرے کو محلات بھی میرے کو اولاداں بھی میرے کسی چیز دی کمی کوئی نہیں پتہ نہیں کی گل ہے پھر بھی دل نو چین نہیں آتا پھر بھی دل نو سکون نہیں آتا پھر بھی جناب والا رات نو چین نہیں آتا دل نو سکون نہیں آتا پتہ نہیں کی گل ہے مولوی صاحب کے کھونا اتنا مال ڈنگر رکھے ہے پتہ نہیں کی گل ہے ڈنگر ٹھیک دودھ نہیں دیتے کوئی آتا ہے جناب فصلہ بیچی دیا نے محنت بھی کری دیئے پر گل نہیں بڑھتی پتہ نہیں کی گل ہے کتنے جادو کر دیتا ہے کتنے ماں باپ اپنی اولاد تو تنگے کتنے اولاد اپنے ماں باپ تو تنگے کتنے پیر پیر تو تنگے سجن سجن تو تنگے نمازی نمازی تو تنگے گوانڈی گوانڈی تو تنگے دکاندار دکان والے تو تنگے پتہ نہیں کی گلے آنا ہر بندہ دکھیے کو غریب ہے تاں دکھیے کو امیر ہے تاں دکھیے گل کیے اور کو کرونے کا رونا روتا ہے کوئی جناب لاکھ ڈاؤن کا رونا روتا ہے کو بے روزگاری کا رونا روتا ہے کوئی جناب والا کسی مصیبت کا رونا روتا ہے آنا سونیا میں ایک پیغام دینا چاہنا اے آ جانا قرآن دے نیرے آ جا اور قرآن محبت مال ہے اور قرآن دل لال ہے اور قرآن پڑھیا کر اور قانون قرآن کو مسکین بنا دیتا ہے اور قانون قرآن کو پیچھا کر دیتا ہے اور قرآن کو کیوں بول گیا ہے اور قرآن کو میرے لال ہے نا اور قرآن کو اپنے گلے دا ہار بنا لے اور قرآن کو اپنے سر دا تاج بنا لے اور قرآن کو اپنی زبان دا وظیفہ بنا لے اور قرآن کو اپنے سینے سے بسا لے جب قرآن پڑھے گا نا اور قرآن پڑھنا سونیا اور قرآن پڑھنا تیرا کرنے اور تڑپی تڑپی محبت کی دعوت اور قرآن پڑھنا سونیا تیرا کرنے اور قرآن دیا تلاوت کرنیا تیرا کرنے اور تیری زندگی دے سارے دکھانوں سکھان کے تبدیل کرنا میرے رحمان کا کم میرے رحمان کا کم قرآن پڑھ لے قرآن دے نیڑے آ جاؤ میں اس دعوت کو پورے ملک سے پھیلا رہا ہوں کیونکہ قرآن واسطے پکڑی کوئی نہیں موبائل واسطے ٹائم سجنہ واسطے ٹائم پہلیاں واسطے ٹائم اپنی فیملی لے ٹائم گل فرینڈ لے ٹائم ساری ساری رات پیکر چھڑ دے اور ٹک ٹاک واسطے ٹائم فیس بک واسطے ٹائم یوٹیوب واسطے ٹائم واٹس اپ واسطے ٹائم قرآن واسطے ٹائم کوئی نہیں نانا سونیا قرآن دے نیڑے آ جا اور تیری زندگی سے شعور آئے گا اور قرآن پڑھ لے برکت آئے گی قرآن جانے انو ازما لینا قرآن نو ازما لے جانے قرآن کی کتاب ہے کہ اس قرآن کے اندر اللہ پاک نے ماں باپ دینار اس نے ضرور کر دیا دعوتہ کی دیا اس قرآن کے اندر انہیں فرمایا اے ماپیوں کے سامنے اچھا نہیں بھرنا اے ماپیوں کے سامنے اوف نہیں کرنا اے ماپیوں کے لال بدتمیزی نہیں کرنی اے ماپیوں کے سامنے گالی گلوچ نہیں کرنا
والدین وبالوالدین احسانا۔ اب پچھلا مالا نہیں بولتا پہ تسی بھی بولو نا، اللہ توجہ رکھنا ذرا غور کر دے جانا۔ اور ماں تے باپ ایتے مینوں وڈیرے وڈیرے سفید والا والے بزرگ نظر آ رہے، بابے وہ توجہ رکھنا، میں تہاڈی عظمت نو سلام کرنا وا۔ اللہ تانوں زندگیاں دے اور نوجوان بھی بیٹھے نے، او گل سنیا جے جوانوں انہاں وڈیریاں دا بڑیاں پہاڑاں نے، اے مسجد وچ ہون رونقاں، اے محلے وچ ہون رونقاں، اے گھر دے اندر ہون رونقاں، او جتھے بھی ہون رب انہاں دی بدولت رونقاں بڑیاں لاندے۔ جتنے نوجوان بیٹھے ہو جو تیرے گھر دے اندر تیرا باپ وال سفید ہو گئے، بزرگ ہو گیا، خوش نصیب بن گیا، رب دا شکر کریا کر۔ اے بڑیاں برکت والیاں ہستیاں، اے بڑی عزت والیاں ہستیاں نے، توجہ رکھنا ذرا انہاں دی اہمیت دا اندازہ اس گل تو لا لینا، انہاں دی اہمیت کتنی زیادہ ہے۔ اللہ پاک نے قرآن پاک دے اندر ذکر کیتا ہے، سب تو پہلے اللہ پاک نے اس چیز دا اعلان کیتا ہے، رب نے فیصلہ کیتا ہے، کنے فیصلے جنہاں مقام میں پڑے ہے، اے اندر رحمان نے دو فیصلے کیتے نے، دو فیصلے توجہ رکھنا، علماء کرام بیٹھے نے غور کرنا۔ پہلا فیصلہ کی ہے، فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ اللہ فرماتے ہیں، فرمایا اچھا فیصلہ کر دیتا ہے، عبادت کرنی ہے، سجدہ کرنا ہے، اولاد منگنی ہے، رزق منگنا ہے، عزت منگنی ہے، بیٹا منگنا ہے، بیٹی منگنی ہے، برکت منگنی ہے، تے میں خالق تے کولو عزت احترام دیتا تے رحمان دیتا ہے، سجدے دے لائق صرف اللہ کی ذات ہے۔ اور گل سنی ذرا، بیٹیاں دین والا میرا مالک ہے، بیٹے دین والا میرا مالک ہے، عبادت دے لائق میرا مالک ہے، رحمان ہے۔ ایک فیصلہ ہو گیا، اور جیوے سونیا بندہ توحید پرست نہ ہوئے، جیوے بندہ جنت نہیں جا سکتا جنہوں توحید کا پتہ نہ ہوئے، جنہاں توحید نہ اپنا لوے، جنہاں رب نہ شرک کرے نا، وہ جنت نہیں جا سکتا۔ ایک فیصلہ ہو گیا، نمبر ایک گل ہوئے، اور اگے آنا، اور میں تیرے دوسری گل کی سمجھ ہوگی جے بھئی ہوگی جے بھئی آپ چکو اینا ہوئی آپ کلے کلے گلاں کر کے ٹوٹ جائے کس کو پتہ ہی نہ لگے۔ توجہ رکھنا ذرا، میں قرآن کی گل کرنا پیا، فرمایا پہلا فیصلہ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ ایک فیصلہ ہو گیا رب دی توحید دا، اور دوسرا فیصلہ فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ دوسرا فیصلہ فرمایا ماں باپ دے نال حسن سلوک کرنا ہے، انہاں دا احترام کرنا ہے، انہاں نوں جگہ ملے نا مسکرا کے ملے، انہاں دے سامنے اونچا نہیں بولنا، اف بھی نہیں کرنا، انہاں نوں غصے نال
بڑی مشہور روایت سن لینا ایک سیڑھی تے قدم رکھیا اپنی زبان چو آمین کہہ دیتا دوسری سیڑھی تے قدم رکھیا آمین کہہ دیتا تیسری سیڑھی تے قدم رکھیا آمین کہہ دیتا جمعہ مکمل ہویا نبی پاک دے نوکر نبی پاک دے دیوانے پروانے صحابہ نبی پاک دے کول آ گئے سونیا اگے دے بدیے میں دا کام نہیں ہویا اگے دے دا معاملہ نہیں ہویا تسی اگے بھی ممبر تے چڑھتے ہو پر سونیا کدی تسا اپنی زبان چو ممبر تے چڑھ لگیا آمین نہیں آکھیا آج کی گل سی نبی پاک فرماتے نے فرمایا ہے میرے پروانے ہو میرے صحابی ہو آج میرے کو جبریل آیا سی جبریل آگے کہہ رہا سی فرمایا جن نے اپنی زندگی دے اندر ماں تے باپ نو پایا انہاں نو پالیا ماں نو پالیا باپ نو پالیا اور انہاں دی خدمت نہ کیتے خدمت کر کے رب دی جنت حاصل نہ کیتے فرمایا جبریل نے او تباہ ہو جائے او برباد ہو جائے اور رسوا ہو جائے نبی پاک فرمایا او میرے پیغمبر آپ پوری کائنات دے مرشد آدم اے او نبی پاک نے جن اپنی زبان جو آمین کہنا اور کل تک تے اللہ خالی نہیں بھٹاتا رب واپس نہیں ہو کرنا رب پورے کر دے گا نبی پاک نے ماں باپ گستاخ کے بارے فرمایا آمین ہاں جبریل میں اس گھر سے اکرینا کہ وہ تباہ ہو جائے اور رسوا ہو جائے اور ذلیل ہو جائے اور میں گانے کو نہ ملتان والے ہو یہ پوچھنا چاہنا ہوا اور گجرا والے تو اور والا مہمان دے دو سوال کرنا چاہتا ہے اور دسنا جدو نبی پاک نے فرما چلے آئے جدو میرے پیغمبر نے اعلان کر چلے جدو مصطفیٰ نے اپنی زبان سے آمین کہہ دیتا ہے جرا ماپیا کا گستاخ ہے اور جرا ماں باپ کا نہ فرمائے اور دسنا پھر وہ کیے سکھی رہ سکتا ہے اور وہ کیے اطمینان رہ سکتا ہے اور وہ کیے زندگی عزت نال گزار سکتا ہے یاد رکھنا آج ماں باپ کو رسوا کرے گا نا آج ماں باپ کی نافرمانی کرے گا نا آج ماں باپ کی گستاخی کرے گا یاد رکھی وقت بدل جاتا ہے سونیا وقت ایک جیسا نہیں رہا کرنا آج جوان ہو گئے تے بڑھے باپ تیرا باپ تیرو کسے کم کرو گے نا تو تمہارے ابا تم دے بڑے نہ ہو گئے تینو جی پتا ہے جو میں جانتا تو نہیں جانتا بڑھے باپ نے بے عزت کر دینا اوے بڑیری ہو جانے نہ جدو اے اندروں اندر ہی برداد کر لیتے ہیں اور سیانے آمدے نے جدو اولادا جوان ہو جانا پھر اولادا دے مقابلے تے نہیں رکھی دے گا پھر اولادا دے سامنے کھڑے تے نہیں نہ ہویا دھوا پھر بزرگ بندے اپنے اندر سما جاتے نے دکھ پی جانے نے پی گئے اے اولادو اے جوانو انہاں تے برداشت کاری جانے انہاں تے پی جانے پر یاد رکھی سدا فقط ایک جیسا نہیں دیا کرنا وہ وقت بدل چڑھنا ہے اور وقت پلٹی کھا چڑھنا ہے آج اینے تے کل کوئی اس نگاہ تے پہنچا ہے وہ رب دی لاٹھی بڑی بے آواز ہے او دی پکڑ تو ڈر جاؤ یاد رکھی ایک قرض دے رہی دے رہے کہ انہوں زمین کرے گا تو زمین نہیں تیار ہوگا
बन गए कि वाकयात बन गए और जा कराची के अंदर चला जाओ लाहौर के अंदर चला जाओ किन्ने ऐसे ओल्ड होम बने ओल्ड होम बने जिदे जनाब मामा नो जवान पुत्र छड़ जाते और जिदे जनाब और मां बाप नो जवान औलादा छड़ जातियां ने अगले दिन की गल है लाहौर के अंदर एक जनाब ओल्ड एज होवे और जनाब मैं और जनाब एक न्यूज़ चैनल वाला इंटरव्यू दे करता सी यकीन करना मैं सुनिया ते महरूम ते मजबूर हो गया और मैं गया और जिन्ना दे मां बाप ठुरकाना दुनिया तो वो तरसते फिरते ने लभदे फिरते ने और मावा टुर जान ते मावा को लभदे फिरते ने और बाप टुर जान ते बाप को लभदे फिर अगले दिन दी गल कुछ दिन गुजरे ने तलाक चौधरी नूर नहीं बना और जिन सियासी बंदे को चैनल चलाने वाले अखबार पढ़ने वाले उन्होंने पता है और जनाब वाल ओदी मां फौत हो गई इतना बड़ा जनाब इलाके का एमएलए और जनाब जब मां फौत हो गई ना यकीन करो और तलाक चौधरी जिना जनाब अपना जनाब वाला दुनिया इकट्ठी होने दे आकड़ा मान नहीं सन अगे पीछे बॉडी गार्ड चलते फिरते सन वो कभी जमीन पे पैर पसंद नहीं सी करता वो कभी अपने कपड़े पे मिट्टी नहीं सी लगने दा वो मैं अपनी अखा के नाल देखिया वो दुनिया बड़ी जमा हुई है दुनिया इकट्ठी हुई है वो आती है तलाक चौधरी की मां फौत हो गई है मां फौत हो गई जनाजा पढ़िया गया तेरे जनाजा पढ़िया गया ना कब्रिस्तान में अंदर ले गए और तलाक चौधरी और जरा तेरे बुलंद का कपड़ा बटा ना देना और जनाबे वाला ऐसे चल रही हो या फिर नहीं जाता दुनिया संभाल नहीं है मैं ऐसे जनाब तेरे ऐसी मां ने दफना दिता गया ना ये अपनी मां की कब्र पे लाके चौकड़ी मार के बैठ गया चौकड़ी मार के बैठ गया ये नहीं देखिया लोग आए बड़े बड़े एमपी एमएलए जज आए बड़े बड़े मेरे तलखा वाले आए और मेरे को की कहेंगे मेरी इज्जत नहीं रहेगी और मैं आखिया तलाल चौधरी और इस हस्ती दिया दुआवां दी बजा दो रब ने तेनू इज्जत दी सी आज दुआवां दी फैक्ट्री बंद हो गई है और दुआवां वाली जुबान बंद हो गई है और दुआवां वाली फैक्ट्री मनमर मट्टी के नीचे चली गई है अल्लाह बहुत कसम पैदा करने वाली जात है जनाब तलाल चौधरी ऐ चौकड़ी मार के सिर फाड़ के बैठा होया है हाय सिर फाड़ के बैठा है कदी मां दी कब्र नु चुमदा है कदी उस मट्टी नु फड़दा है यार जिन्हां दे मां बाप टुर जान ओए बड़े बड़े पहलवान भी तड़प जाते हैं हाथ बांध के कहांगा जवानो खुदा दा नाम है अपनी मां दी कदर कर ले अपने बुढ़े बाप की कदर कर ले और सोनिया रमजान दा महीना आ रहा है रमजान दा महीना आ रहा है किन्ने ऐसे जवान मेरी आंखों के सामने पिछला रमजान सुना मां जिंदा सी अपने हत्थों नाल सहरियां खराती सी अपने हत्थों दे नाल अफ्तारियां खराती सी आया अपने हत्थों दे नाल रावत सहरी दा टाइम हुंदा ना लोको ऐते जिन्ने बैठे हो जिन्हां दी मावां जिंदा ने ना ओए सहरी दा टाइम होवे ना ते पुत्र सुता होवे ना और बीवी जगांदी है एक बार जगाएगी सहरी दे टाइम अमूमन जवान ले उठदे ने वो सहरी दा टाइम होवे ना बीवी जगांदी है और बहन जगांदी है और बच्चे जगाते ने और सब तो पहले और तेरे घर दे अंदर जेड़ी हस्ती उठदी ओदा नाम मां उठदी
دی ہے اٹھ کے آواز مار دی ہے بیٹا اٹھ کے آنا کھانا کھا لے اٹھ کے آنا سہری کر لے اٹھ کے آنا روزہ رکھ لے آئے آئے لوگوں وہ یقین کر جدو تیری بیوی جگائے گی نہیں نہ اٹھتا وہ جدو مولاد جگائے گی نہیں اٹھتا پیرا جگان دیا نہیں اٹھتا وہ یہ سارے جگان دے نہیں اٹھتا وہ ماں جگان دیا نہیں اٹھتا تے ماں دیئے بھی پتر دی چار پائی کو تر جاندی ہے آئے آئے کئی ماں ایسی آنی ہے انہا جناب اپنے اندر دی اندر پانی دا گلاس پڑے ہوندہ ہے اور پترا اٹھنا اٹھ کے سہری کر لے قرولی کر لے اور تی منجی نے قری کرانی ہے قری کرا کے اور تی جناب اپنے اندر لک میں توڑ توڑ کے بھوان دیئے پر یقین کرو اے رمضان آ رہی ہے رمضان دا مہینہ آ رہا ہے اور جنہ دیا ماں ٹھڑکان سہری دے میرے اٹھو کے ٹکرا مار سہری دے میرے اٹھو کے ٹکرا مار سے اے اللہ میری ماں پچھلا رمضان سی زندہ سی میرے اپنے عبداللہ سہری اگرام دی رہی لوگوں وہ کائنات بڑے بڑے ہوٹلوں تو کھانے کھانا ہوئے گا اور تیری بیوی کھانا بنا دی ہوئے گی اور تیری اپنا کھانا بنا دی ہوگی یقین کر جڑی لذت ماں دی کھانے دے اندر ماں دی گوٹی اندر ہے نا کائنات دے کسے ریسٹورنٹ دے ہوٹل دے اندر اور لذت کوئی نہیں ہو وہ پیار دے خلوص کوئی نہیں ہو جیڑا خلوص بے لوز محبت ماں اور ماں دے سینے دے ماں دے ہاتھ دے اندر ہے اور کئی جوان ایسے ہیں وہ جنہ دے باپ فوت ہو گئے باپ فوت ہو گئے کدی او وقت سی جدو افطاری کا ٹائم ہوندا سی نا وہ پتر باہر گئے نا کاروبار کردا پیا کم شم کردا پیا باپ فون کردا ہے بیٹا رل کے افطاری کر لئیے بیٹا رل کے افطاریاں کر لئیے وہ باپ فوت ہو گیا دنیا کو ٹر گیا باپ کا میٹ گیا باپ ٹر گیا افطاری کا ٹائم ہوندا ہے تے نکراں چ لگ لگ کے روندا ہے اللہ اے تھاں جتے میں اپنے باپ دے لاگے بیٹھ کے افطاریاں کردا سا جتے میں اپنے باپ دے نال بیٹھ کے کھانا کھانا تھا میں اپنے باپ دے نال نماز پڑھن جاتا تھا آج میرا باپ فوت ہو گیا اور لوگوں دے زندہ دینا انہاں دی قدر کر لو انہاں دا ادب کر لو احترام کر لے اور نہیں کردا تے اس سینے نو پوچھنا جدی ماں فوت ہو گئی ہے اور اس کلیجے نو پوچھ لے جدا باپ منو من مٹی دے تھلے جا ستا ہے اونا سینیاں نو پوچھ لینا جنہ دے کھول رب نے ماں دے باپ کھولے نے اور قدر کر لے عزت پا جائے گا اور قدر کر لے بڑی جناب کار پا جائے گا اور بڑی کامیابیاں پا جائے گا انہاں دی قدر کر لے انہاں دی عزت کر لے میں تینو نبی موسیٰ والے چلا رب دا نبی ہے لاڈلا پیغمبر ہے حضرت موسیٰ اینج کوئے دور دیا جاندے رے کوئے دور دیا دے رے اللہ نلہم کے نام دے رے ہر روز جناب والا دینی اینج کولو اینج جناب لاگیوں بڑی سپیٹ نال کوئی چیز لگنی ہے اینج شان دی آواز آتی ہے نبی موسیٰ اللہ کو پوچھیا کر دے اللہ ایک چھڑی چیز میرے کو لگ دی ہے روز میں انت توجہ آئے اٹھنا بیٹھنا بند کرونا توجہ رکھنا منتحن والے ہو اور حضرت موسیٰ فرماتے ہیں سونیا ربا ایک چھڑی چیز این کو لگ دی ہے تے آواز آتی ہے اللہ فرماتے ہیں موسیٰ رک جا میں تے کو دساں گا اور وقت لگتا گیا ٹائم گزرتا گیا حضرت موسیٰ کی ماں فوت ہو گئی دنیا تو ٹر گئی تے نبی
نہیں آتی اور لگے انہیں باز نہیں آنے کی گل آسمان تو اللہ پاک فرماتے اے میرے لاڈلے پیغمبر اے میرے موسیٰ نبی گل سننا موسیٰ اگے تو آندا سے پوچھتا سے نا لاگے کیڑی چیز لگ رہی ہے جدو تو کرو آندا سے نا تیری ماں تیرے واسطے ہاتھ چک چک دعا کر دی سی تیرے واسطے ہاتھ چک چک کے دعا کر دی سی اللہ میرے موسیٰ دی حفاظت کری میرے موسیٰ دی خیر کری او دعا تیرے کولوں این لگ دی سی تو پوچھ دے سے آواز کا دی ہوندی ہے ہائے ہائے اور تیری ماں فوت ہو گئی ہے او آواز بھی بند ہو گئی او آواز بند ہو گئی ہے کیونکہ دعا کرنے والی فیکٹری ختم ہو گئی ہے او منا من مٹی دے تھلے گا پئی ہے لوگوں ماں دی ہستی بڑی پیاری اور باپ دی ہستی بڑی پیاری توجہ رکھنا غور کر دے جانا ذرا غور کر دے جانا اللہ پاک نے فرمایا دنیا والوں میں تھوڑی ماں دی قدمہ پہ تھلے تیرے واسطے جنت رکھ دی ہے میرے پیغمبر دی حدیث فرمایا انہاں دی خدمت کر لے تابعداری کر لے انہاں دی فرما برداری کر لے فرمایا میں تینوں جنت دیاں گا اور اس جنت کا دروازہ تیرا باپ ہے باپ دی عزت کر میرے پیغمبر جناب محمد کو یار صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر کو ایک اور والا آیا آکے پتہ کی آدھا سونیا تو سونا میرے واسطے آڈر لاؤنا میرے حسن سلوک دا میرے اچھے سلوک دا سب تو زیادہ مستحق کون نبی پاک فرماتے ہو تیری ماں ہے آدھا سونیا پھر فرمایا تیری ماں انہیں پھر پوچھا کون فرمایا تیری ماں انہیں پھر پوچھا کون نبی پاک نے فرمایا تیرا باپ ماں دی بھی خدمت باپ دی بھی خدمت باپ دا بھی ادب ماں دا بھی ادب تھوڑا دیا اگے آنا میرے پیغمبر کو یار گناہگار بیٹھی خطاکار بیٹھی سیاہگار بیٹھے میرے پیغمبر کو ایک اور والا آیا آگے اندر سونیا غلطیاں ہو گیا گناہ ہو گئے میں رب کو لو معافیاں منگڑیاں چاہنا اپنے گناہ بخشوانے چاہنا ہائے ہائے انہیں جناب والا انہی گل کی دینا تے میرے آقا فرما دے اور والے آج جوانا ایک دسنا اور تیری ماں زندہ ہے اور ماں ہے ادیاں کانڈل گئیاں آنے سونیا ماں تے فوت ہو گئی ہے ماں تے دنیا کو ٹر گئی ہے میرے آقا فرما میرے خالہ ہے آنے سونیا میری خالہ ہے فرمایا تیری خالہ تیری ماں دی طرح ہے تیری خالہ تیری ماں دی طرح اپنی خالہ دی خدمت کر لے اس نے سلوک کر لے اخلاق نر پیش آل ہے ماں مربوط تیری خالہ او دی خدمت کرنا تیرا کم ہے تیری زندگی دے سارے گناہوں معاف کرنا رحمان دا کم ہے اس واسطے سونیا ماں باپ دی خدمت کر لے رب گناہ معاف کر دینا ہے رب غلطیاں بخش دینا ہے توجہ رکھنا ذرا غور کر دے جانا آخری گلاں سننا ذرا آخری باتاں سماعت کر لو میں تینوں دسنا چاہنا ماں دی دعا لے باپ دی دعا لے گل سن لینا یار جتنے بیٹھے ہو اور سونیوں تیرا کوئی پلان ہوئے گا اور زندگی دے اندر کچھ نہ کچھ سوچیا ہوئے گا میں جناب فلاں کم کرنا ہے کرو باہر کرنا ہے جوان بیٹھے ہو تیری تمنا ہوئے گے میں ڈاکٹر بننا چاہنا میں وکیل
بننا چاہنا میں انجینئر بننا چاہنا میں CSS کرنا چاہنا میں جج بننا چاہنا میں وکیل بننا چاہنا میں کرنل بننا چاہنا میں جنرل بننا چاہنا میں میجر بننا چاہنا میں کیپٹن بننا چاہنا میں مولوی بننا چاہنا میں مفتی بننا چاہنا میں قاری بننا چاہنا میں عابد بننا چاہنا میں صدا خان بننا چاہنا میں شاعر بننا چاہنا میں فلاں بولتے جانا چاہنا میں ملازم لگنا چاہنا میں جناب والا کاروباری بننا چاہنا میں بزنس مین بننا چاہنا میرے اگے پیچھے جناب ملازم ہوں میں MBA بننا چاہنا میں MLA بننا چاہنا میں وزیر بننا چاہنا میں کونسلر بننا چاہنا میں فلاں عہدے پہ جانا چاہنا میں صدر بننا چاہنا میں فلاں بننا چاہنا کوئی نہ کوئی تمنا ہوئے گیا میں تیرے دوسرا چلا زندگی دے اندر کوئی بھی پلان کوئی بھی نیک تمنا ہے کوئی بھی تیری خواہش ہے مستقبل دا کوئی بھی تیرا جناب والا تیرا پلان بنیا ہے آنا اس پلان سے کامیابی چاہنے ڈاکٹر بننا چاہنے تے ماں دے پیر پھڑ کے دعا کرا لے رب ڈاکٹر بنا دے گا اور تو وکیل بننا چاہنے باپ دے ماں دے پیر پھڑ کے دعا کرا لے رب وکیل بنا دے گا تو مولوی بننا چاہنے ماں دے باپ دے پیر پھڑ کے انہاں دی خدمت کر کے دعا کرا لے رب مولوی بنا دے گا رب عزت دے گا اور تو جو بھی چاہنے نا جس چیز کا اہل ہی نہیں نا جب ماں باپ دعا کر دے رب انہاں کی دعا کی وجہ تو اہل بنا دے گا توجہ لگے کیونکہ میرے پیغمبر جناب محمد تھک گئے ہو درود تے پڑھو نا پھر سارے پڑھو اور تو درود پڑھن نو پیا نا ایک دن نہ بہنگا ہو گیا بندے ہو گیا ہی ہو گئی اللہ توجہ رکھنا ذرا میرے پیغمبر نے فرمایا ہے آقا فرمانے نے 3 بندیاں دی دعا رب رد نہیں کردا مظلوم دی دعا نو رب خالی نہیں موڑدا اور مسافر دی دعا رب خالی نہیں موڑدا فرمایا باپ دعا کرے نا اپنی اولاد دے حق دے اندر تے رب خالی نہیں موڑدا رب دعا قبول کر لیندا اے تے باپ دی دعا دی گل ہو گئی ماں بھی دعا کرے رب خالی نہیں موڑدا توجہ رکھی جناب والا حضرت موسیٰ نبی اللہ پاک نے فرماتے نے سونیا مینوں جنت دے اندر جڑا میرا گواہی ہوئے گا او مینوں بخا دے کون خوش نصیب بندہ کون بخت والا کون نصیب والا ہائے آسمان تو آواز آتی ہے موسیٰ فلاں علاقے دے اندر چلا جا اوتے کسائی کی دکان ہے اوتے چلا جا حضرت موسیٰ لبدے لباندے اس علاقے سے پہنچ گئے لوگوں نے کہا نا ایک کسائی کی دکان ہے حضرت موسیٰ انج اس دکان دے سامنے انج کھڑے ہو گئے اس کسائی نو ویندے رہتا ہے یہ کردا کی ہے اللہ پاک نے فرمایا موسیٰ ایک کسائی ہے جنوں قیامت نو جنت دے اندر تیرا گواہی بناواں گے ہائے ہائے دل وچ کیڑا ایسا عمل ہے حضرت موسیٰ سارا دن تے کھڑے رہے ایک کسائی دوست بناندا پیا دوست بناندا پیا اے طرفدار آ رہے نے کسٹمر آ رہے نے اے انہاں نوں ڈیل کردا پیا کتے قیمہ بنا کے دیندا کتے دوست پیا دیندا اے جناب والا حضرت موسیٰ نے تھوڑا جہا چھوڑا سونا گوشت اے سیڈ تے رکھدا پیا سیڈ تے رکھدا پیا جناب والا شام دا ٹائم ہویا حضرت موسیٰ دی گل بات ہوئی میں مسافر ہاں میں تے ٹھہرنا جانا وا اے اپنے نال لے گیا گھر دے اندر چلے گئے اے چھڈیا سب تو پہلے ایک کام کیتا ہے کام کیتا ہے اے جناب یخنی بنا کے پیالہ لے آیا ایک بڑیری جی مائی ہے ہائے ہائے بڑیری جی مائی صحیح پہنچ ہوئی ہے او دے لاگے
دعا کی دیئے اللہ اے میرا پتر میری خدمت بڑی کر دے اللہ میرے اس پتر نے قیامت نو موسیٰ نبی دا ساتھ عطا کر دے موسیٰ پیغمبر دا ساتھ دے اور ماں کی دعا دا اثر ماں نے دعا کی دیئے اللہ موسیٰ نبی دا میرے پتر نو ساتھ دے اور ماں نے جنت چھے ماں نے قیامت دیا دعا کی دیا اور دی قدرت تو صدقے جاوا اور اس ماں دی دعا قبول کر کے تے موسیٰ نبی نو دے گھر والی توڑ چھڑیا ہے نتیجہ کہا ہے ماں دی اور بولو ماں دی اور لبو گے دعا ماں اینا ماپیاں دیا دعا ماں لبو گے دعا ماں لبو گے دعا نے آگر جنہ دے فوت ہو گئے نا انہاں نے ہی پیغام دیا گا ماپیاں دی قبر تے جایا کرو دعا کریا کرو اور ماں باپ دی قبر تے بھی بندہ چاہے نا دعا کرے نا رب بڑیاں برکتاں باندھے رب بڑیاں عزتاں دے دے توجہ رکھی جناب والا واہ رب میں تیری قدرت تو صدقے جاواں ماں دی دعا چھے اینا اثر رکھ دیتا ہے میں تینوں اپنے پیغمبر دی ایک بہت روایت سناواں میرے آقا فرماوے جیڑا بندہ چاہندا ہے نا اللہ او دی زندگی چے برکت پائے جیڑا چاہندا ہے نا اللہ پاک دے رزق چے برکت پائے اللہ اللہ نبی پاک نے فرمایا جیڑا بندہ چاہندا ہے نا کاروبار بڑھ جاوے نبی پاک نے فرمایا او اپنے ماں باپ دی خدمت کرے جب خدمت کرے گا رب برکت بھی پائے گا زندگی بھی دراز فرمائے گا اس واسطے خدمت کر انہاں دی قدر کر انہاں دا ادب کر ایویں بیوی دی گلاں چھناوا ایتھے جناب میرے معاشرے چ اے گلاں مشہور نے اے بیوی دے پیچھے لگا اینو بیوی نے انجا کہنا نو ایویں نہ بیویاں نو بدنام نہ کریا کر بیوی جے کچھ کہہ نہیں دے تے بندہ ایڈا بھی شداری نہیں ہوندا اودیاں گلاں تے آ کے ماپیاں نال مدد ضرور کرے اپنے ذہن میں سوچیا کر انہاں تینوں پالے ہے بیوی نو ایگری کریا کر اور انہاں دی خدمت کرے تے بڑیاں دا قدر احترام کرے تے ماں باپ نو چاہیے جنوں بنا کے لیا دینا انہوں اپنی دھی سمجھے وہ تیرا محبت کرن گھر وچوں بے برکتیاں مک جان گیاں لڑائیاں مک جان گیاں جھگڑے ختم ہو جان گے توجہ رکھنا ذرا غور کرتے جانا آخری باتوں نے میں دعا کرنی چاہنا غور کرنا ذرا غور کرنا وہ ماں دی دعا کے اندر رب نے کتنا اثر رکھ دیتا ہے ماں دی دعا دے اندر رب نے کتنا اثر کر رکھ دیتا ہے توجہ رکھی ذرا ایک شاعر نے بڑی پیاری ترجمانی کی دیا لگی ہے وڈی اعلی ماں دی شان وڈی اعلی ماں دی شان اور ماں باپ لوگوں گھر گرانے ماں باپ لوگوں گھر گرانے دکھ درد اولاد دی سہندی ہے اور دکھ درد اولاد دی سہندی ہے خود وچ تکلیف دے رہندی ہے خود وچ تکلیف دے رہندی ہے او کر دے دی جند قربان ماں باپ لوگوں گھر ویران ذرا سوچ زبان کھولی اور ذرا سوچ سمجھ کے زبان کھولی اچھا ماں دے نال نہ بول بولے اچھا ماں دے نال نہ بول بولے قریب
बार ते मावा लभदियां Allah